اج انشاءاللہ تریجی قسط تہاڈے تیکر بھیجن لگے آں۔ تے مزے دی گل اے، اج بیٹا میرا عابد وی آیا اے تے ایہناں دا ماموں وی آئے نیں تے ایہناں دا نام وی یوسف اے تے قصہ وی اسیں یوسف علیہ السلام دا ای شروع کیتا اے۔ تے اج تے فیر مزے کوئی ہور ای ہون دے نا۔ تے پچھے اوہ آیا سی بھئی نازک بدن، ملوک جیہا سی، اس دے پنجے ماردے سن نا، تے حضرت یوسف علیہ السلام دے جتھے وی پنجا لگدا سی، اللہ اکبر لہو دے نال لکھی جاندا سی۔ تے سنو حقیقت یوسف اپر، تے ایسا وقت ویہانا کوئی نہ ہوسی عالم اندر۔ تے ایسا درد رنجانا تے بدن مبارک تن زخمی، تے ہتھ نہ لایا جاوے، چھم چھم رنا درد علامتی، تے لہو باہر آوے، تے حالت ویکھ فرشتے رنے، او منہ وچ انگلیاں پائیاں، جس دم سوہنیا نازک زلفاں۔ سبحان اللہ۔ تے قہروں پکڑیاں بھائیاں، واہ بھئی واہ، کیا بات ہے جی۔ تے نال یتیمی او یاد کراوے، تے کرے سوال تنہاں نوں، باپ پیارا سپرداں کردا۔ تے کیوں بھل گیا اے تساں نوں، تے کر کر باتاں رو کر درداں، تے اپر زمین دے چڑھیا، سینے لت شمعون نے ٹکائی۔ تے اتنا غصہ چڑھیا، کیا ہی بات ہے جی، کیا ہی بات۔ تے غیبوں ورثہ جے کر ہوندا، او نبیاں تے ولیاں دا، اوسے وقت یعقوب پیغمبر کیا ہی بات۔ تے گھر بیٹھا مر جاندا۔ جے غیب ہوندا تے تاں حضرت یعقوب نوں سارا واقعہ دس پیندا۔ جس ویلے اوہ مالک آپ آؤندا اے، آپ کسے نوں دسدا اے تے اوہ طاقت مالک دی اے۔ ولیاں نوں دسے، نبیاں نوں دسے، غیب اوہناں نوں اوس ویلے نظر آؤندا اے جس ویلے مالک دسدا اے۔ تے شربت باپ او جو پیون کارن تے بھیجیا یوسف تائیں کوزہ مار زمین دے اپر۔ تے کیتا بھن اعضائیں۔ جیہڑا باپ نے شربت دتا سی حضرت یوسف علیہ السلام نوں پین واسطے، اوہ اوہناں زمین تے سٹ کے بھن دتا۔ جیہڑا حضرت یوسف علیہ السلام نوں باپ نے کھانا دتا سی پیا، یوسف نوں بھکھ لگی تے کھانا دیو، اوہ اوہناں کتیاں اگے پا دتا۔ تے تھر تھر کمبیا عرش ربانا، تے کوک پئی آسمانی، ویکھ تماشا قدرت والا، تے رنے ملک نورانی۔ تے ویکھ پاک حبیب ربانا، او سجناں دے منہ چڑھیا، جوں کر وقت اصحاباں آسی۔ کیا ہی بات ہے۔ تے سخت عذابوں پھڑیا، واہ جی واہ، کیا بات ہے۔ تے نکتہ بے پرواہی والا، تے رب جبار وکھاوے، مت کوئی نیک اعمالاں والا، تے اپر شوکت شان لیاوے۔ ماشاءاللہ۔ تے کہیا او ساعت اپر یوسف، تے اوس دیہاڑے آئی، اللہ اکبر بول زبانوں، تے ازل پیالہ پیون۔ غیب اللہ پاک اودوں دیندا ہے جدوں اوہ آپی چاہندا ہے۔ تے پردہ غیب رسولاں ولیاں، او اتنا رب وکھاوے، جس پر حال اوہناں دے اپر تے کجھ نقصان نہ آوے۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے سنو حقیقت، جس دم یوسف تے سخت مصیبت جھلی، یاد کرے اس وقت محبت، واہ، واہ۔ تے باپ پیارے والی۔ تے اے بابل توں جس یوسف نوں او ڈٹھیاں مال تھیندا، آ کر اس دا ویکھ حوالہ، واہ، واہ۔ تے جیوں کر پیا مریندا۔ تے افسوس پیارا بابل، او نظر پوے اک واری، گل وچ مل کے رخصت ہووے اے میری جان پیاری۔ واہ جی، تے ماشاءاللہ۔ کل مراداں دل وچ رہیاں، تے ملسی حکم ربانا، ہوندا گود تساڈی اندر، تے ساڈا سفر چلانا۔ تے جیوں کر ملسن یار پیارے، تے اوڑک جاندی واری، سخت عذاب ہمیشہ دل نوں، او آون عمراں ساری۔ واہ واہ، کیا ہی بات ہے، ماشاءاللہ۔ تے رہ گئے دور پیارے جانی، تے لمی پئی جدائی، ملنا روز قیامت ہوسی، ہور امید نہ کائی۔ تے کرن قیاساں یوسف تائیں۔ واہ، واہ۔ اوئے اوتھے قتل کچیوے جتھے آدم زاد نہ ہووے تے پردہ فاش نہ تھیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دل مسکین نمانا یوسف، او باتاں کر کر رووے۔ جتھے پلک آرام گزارن تے او حیران کھلووے۔ او پہاڑ دے کول لے کے آکھن لگے بھئی ایتھے کوئی آدم زاد، کوئی شے نہیں، تے اس پہاڑ دے کول جا کے قتل کرنے آں۔ جتھے او جا کے قیام کردے ہن، حضرت یوسف علیہ السلام حیران پریشان ہو کے کھلو رہندے ہن، کیوں سختی the time سی۔ تے کہیا یوسف نوں کیوں کر تینوں اے بھائیاں دی سرداری، خوابوں بدلہ پاسیں یوسف تے دیسیں جان پیاری۔ تے کیا خوبی جس کارن تینوں او سجدہ اسی کریساں، تاں سرداری کرسیں یوسف، تے جے اج جاون دیساں۔ بھائیاں نے آکھیا بھئی سرداری تے تاں کریں گا جے اج تینوں جیوندیاں اساں جان دتا تے۔ تے سن کر یوسف بھائیاں تائیں تے رو کر بات سنائی، میں کیوں مثل غلام بناواں تے ماں پیو جائے بھائی۔ کیا ہی بات ہے جی، کیا ہی، ماشاءاللہ۔ تے ساری عمر بھراواں تائیں تے سر چشماں پر دھرساں، انشاءاللہ خدمت اندر تے ادبوں ترک نہ کرساں۔ دل دل کارن آون تے عذر قبول نہ پاون۔ نازک زلفاں توں ہتھ پاون تے راوی خبر لیاون۔ تے کتنی واری بدن دا جامہ او دھرتی تے پٹکایا، اجے نہ دھوبی او راضی ہوون تے قدرت رنگ وکھایا۔ تے محبوباں نوں او ملن سزائیں، تے باجھ قصور گناہوں عجب تماشا نافرماناں، تے خبر نہ کہر اعلیٰؤں۔ تے جیویں مصیبت اول درجہ، تے یوسف اپر او لیاندا۔ قسم خدا دی میرے کولوں او ذکر نہ کیتا جاندا۔ تے اگوں اک پہاڑ آیا نے، تے بھریا جنگل جھاڑاں، آدم زاد آواز نہ آوے تے دہشت ناک اجاڑاں۔ تے کرن ارادہ قتل یوسف نوں، او کرساں ایس ٹکانے۔ جا نزدیک ہوئے جس ویلے، اوئے او مقبول ربانے۔ تے رو کر عرض بیان سناوے، تے بول پہاڑ نمانا۔ او نام خدا دے میرے کولوں تے دور کتے ول جانا۔ واہ، کیا ہی بات ہے۔ تے یا اولاد یعقوب نبی دی، اوئے توفیق تسانوں ایسی حالت او ویکھن کارن۔ کیا ہی بات ہے۔ تے طاقت نہیں اسانوں۔ تے جے تساں اے قتل یوسف دے تے کارن تیز کٹاری نکالی، میرے اوپر حاضر ہوسی تے حالت یوسف والی۔ تے ٹوٹے ہوساں دہشت کولوں، ساتھ دیر نہ پاواں۔ اوئے امر جباری ویکھ تماشا، کیا ہی بات۔ تے غرق زمین وچ جاواں۔ او پہاڑ نے بول کے سنایا بھئی جے میرے کول تساں یوسف نوں قتل کیتا تے میرے اتے وی اوہی حالت طاری ہو جانی اے جیہڑی یوسف دی اے، میں پھٹ کے زمین دے وچ غرق ہو جاندا۔ اے نبی یعقوب دی اولاد اے، تہانوں ہی کم اے، میرے کولوں دور ٹر جاؤ۔ کیا بات۔ ایہہ کم میرے کول نہ کریو۔ تے سن کر صاحبزادیاں تائیں تے کوئی خیال نہ آیا۔ ایہہ سب وچ تفسیر دے اور راوی ذکر لیایا۔ تے بھئی اک شیر درندہ رو کر کیا ہی بات ہے۔ تے دردوں عرض سناوے، نہ مارو، نہ مارو یوسف۔ واہ، واہ۔ تے رب نوں بات نہ بھاوے۔ تے آکھیا، تے کار ویران تساڈا ہوسی، او کل برکت اڈ جاسی، مرسی مال تساڈے اپر تے سخت مصیبت آسی۔ تے فیر وی صاحبزادیاں تائیں او کوئی خیال نہ آیا۔ امر مقدر اس دیہاڑے تے ایسا وقت بنایا۔ تے عارف آکھن دوست کولوں تے جس نوں ہووے دوری، ایہو سزائیں ملدیاں اس نوں، سن توں یار حضوری۔ واہ، واہ۔ تے اک پل دور یعقوب نبی تھیں تے ہویا یوسف جانی۔ او جیویں حقیقت اس پر گزری۔ ماشاءاللہ۔ تے رکھو یاد نشانی۔ تے جو دل دور خدا تھیں ہووے، تے نعمت اس دی کھاوے، پیش عدالت الٹا کر کے۔ کیا بات ہے جی۔ او پیش عدالت الٹا کر کے تے کھل اتاری جاوے۔ تے عزرائیل بھی دشمن ہو کر سخت عذابوں پھڑسی۔ قبر بھی اس نوں دشمن ہو کر تے سخت شکنجہ دھرسی۔ واہ۔ تے دشمن جانن اوئے اس دے تائیں، تے پکڑن ملک سپاہی، سب ہتھ پیر وی اس دے دشمن۔ کیا بات ہے۔ تے دیسن صاف گواہی۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ۔ تے اپنا مال بھی دشمن یاری، اوئے اپنا مال بھی اس دا دشمن، تے یاری ساتھ نہ دیندا۔ کلمہ پاک بھی اس دا دشمن، تے مردیاں کنڈ کریندا۔ تے نور ایمان بھی اس دا دشمن، تے ساتھی نال نہ جاوے۔ دوست یار بھی دشمن تھیون، تے کون درود پہنچاوے۔